جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں افتخار اور تسیں میرا جناب یوٹیوب چینل افتخار علی آفیشل دیکھ رہے ہو۔ ناظرین، اسیں اج اک نوجوان منڈے دا تے اک 70 سال دے بزرگ دا، بزرگ ہی کہہ سکدے آں، اوہناں دا اج بانہہ پھڑن والا مقابلہ کروا رہے آں۔ تے امید بڑی ہے انشاءاللہ دوستاں، بھراواں، متراں نوں ایہہ مقابلہ بڑا پسند آئے گا۔ تے انشاءاللہ ایہہ تسیں پسند کردیاں ہویاں ساڈے تے تھوڑا جیہا اک احسان کریا کرو تے آہ لال بٹن جیہڑا سبسکرائب دا، ایہنوں تھوڑا جیہا پریس کر دیا کرو۔ نال ہی جیہڑا بیل، جیہڑی لگی ہوئی گھنٹی جیہنوں کہندے، اوہ وی ذرا پریس کر دیا کرو تاکہ ساڈی نویں کوئی وی ویڈیو آؤندیاں سار ہی جیہڑی آ تہاڈے کول پہنچ سکے۔ تے چلو چلدے آں اج دے مقابلے دی طرف۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام، کی حال ہے جوان تیرا بھائی؟ اللہ دا شکر ہے۔ حاجی صاحب، ایہہ دسو کہ تہاڈی کنی عمر ہو گئی ہے اس ٹائم؟ عمر میری جی 70 سال ہو گئی۔ 70 سال ہو گئی؟ اچھا حاجی صاحب، تسیں بچپن توں لے کے تے ہن تک ورزش کردے ہو، ڈیلی صبح واک وی کردے ہو؟ ہاں جی۔ تے اپنا کوئی تھوڑی بہتی ایکسرسائز وی کردے ہو تے پنڈ چ رہندے ہو؟ ہاں جی۔ تے ایہہ ہن نوجوان نال تہاڈی بانہہ پھڑان لگے آں، تہانوں امید ہے کہ تسیں چھڈوا لو گے؟ انشاءاللہ، کسے کتاب وچ نہیں، میں پریکٹس کردا اس گل دی۔ لو جی، حاجی صاحب کہندے پئے نیں کہ 70 سال میری عمر ہو گئی تے میں بچپن توں بہت زیادہ ورزش تے پریکٹس کیتی آ، تے ایہہ منڈے دے نال ہن بانہہ حاجی صاحب دی پھڑان لگے آں۔ ویکھدے آں حاجی صاحب کیویں اپنی طاقت دا مظاہرہ کردے نیں۔ چلو جی، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ ہاں جی جناب، اے جی، اے جی، ماشاءاللہ۔ خیر، واہ بھئی واہ، بابیاں دیاں چوٹاں۔ کیا بات ہے حاجی صاحب۔ کیا بات ہے حاجی صاحب دی۔ منڈیا، منڈیاں والیاں گلاں دس۔ ایہہ تے کوئی گل نہ ہوئی یار۔ ہاں۔ حاجی صاحب نے چھڈا لئی۔ کھڑ، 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 کھڑ۔ شاباش، کیا بات ہے یار۔ تاڑیاں بھئی، تاڑیاں۔ خوش ہو گیا جی۔ دوبارہ، دوبارہ ہو جائے جی، دوبارہ ہو جائے۔ بس ٹھیک ہے، چلدی آ۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ یار، کیا بات ہے جی۔